عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوى وتمتعه فيها طويلا. يا رب الحسين بحق الحسين، اشف صدر الحسين، بظهور الحجة القائم آل محمد. اللهم صل على محمد وآل محمد. مهربان الله، رحمان رحيم الله، على كل شيء قدير الله، اپنی عزت واسطے امام زمن دے ظهور وچ تعظیم فرما. الہی اپنی عظمت دا واسطہ ہی پوری دنیا وچ جس جس مقام تے بھی مسلمان مغلوب ہیں انہاں نوں غلبہ عطا فرما، بالخصوص فلسطین دے نہتے مظلوم مسلماناں نوں اپنی خاص مدد امام زمانہ نصیب فرما، جو زخمی امام حسین بادشاہ دے زخمی بدن دا صدقہ، میرا اللہ انہاں زخمیاں نوں صحت والی زندگی عطا فرما. الہی اسلامی ممالک امن استحکام دی جتنیاں کوششاں کر رہے ہیں انہاں اپنی خاص مدد نصیب فرما. مہربان اللہ، رحمان رحیم اللہ، اس امت نو خواب غفلت چو بیدار فرما. اپنی عزت واسطے کم از کم مظلوم دی حمایت کرن دی توفیق عطا فرما. مہربان اللہ، اپنی عزت واسطہ طاغوت دے مقابلے وچ الہی جتنے مرد برسر پیکار ہیں، میرا اللہ انہاں شاہ مردان دی مدد نصیب فرما. الہی اپنی عزت واسطے ہی عالم اسلام دے خلاف ہون والی ہر سازش نو نیست و نابود فرما. میرا مولا اپنی عزت واسطے ہی پرچم اسلام دی حفاظت فرما. اپنی عزت دے صدقے حق باطل دا فیصلہ قائم آل محمد دے ظہور نام فرما. بانیان واسطے دعا کردا میرا اللہ، چودھری رحمت علی بھٹی صاحب دی توفیقات خیر وچ بھائیاں سمیت، عزیزاں سمیت، حاضرین سمیت بے بہا اضافہ فرما. پتراں سمیت دین دنیا اور آخرت دی کامیابی عطا فرما. اے ذکر پاک دا ثواب میرا اللہ جو تیری شان اعلی مطابق بندا ہے، دین دنیا اور آخرت دا مثالی اجر عطا فرما. ذکر دے ثواب نو جملہ مرحومین دے نامے اعمال وچ درج فرما. مرحومین دیاں قبراں نو حاضرین دے بھی مرحومین سمیت قبراں نو منور اور روشن فرما. طاہر دے نگاہ کشادہ اور وسیع فرما. جنت حسین ابن علی علیہ السلام دا ٹکڑا قرار فرما. میرا مہربان اللہ، ذکر وچ جو علیل آئے، جو مریض بیمار آئے یا کے چلے گئے یا موجود ہیں، میرا اللہ سید الساجدین علیہ السلام دے صدقے کل مریضاں نوں صحت والی زندگی عطا فرما. اولاد دی حسرت لے کے، اولاد نرینہ دی خواہش لے کے جو آئے باب الحوائج، بادشاہ حضرت علی اصغر علیہ السلام دے صدقے نیک نرینہ مشن وچ کم آن والی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دے مشن وچ کم آن والی اولاد عطا فرما. الہی اپنی عزت واسطہ جنہاں دوستاں بیٹھی دی دعا میرا اللہ میرے ذمے لائیے، اپنی عزت واسطے دختر نیک اختر عطا فرما. جنن عطا ہوئیاں شرم اور حیا دی دولت نصیب فرما. میرا اللہ اولاد دی وجہ تو، بچیاں دے رشتیاں دی وجہ تو جو والدین پریشان ہیں، میرا اللہ شہزادی کونین دی عصمت صدقہ میرا اللہ انہاں دے بہترین فیصلے فرما. بیرون ممالک کے جتنے نوجوان شیعہ اہل سنت روزگار دے سلسلے وچ یا تعلیم دے سلسلے وچ کوشائیں، میرا اللہ انہاں اپنی حمایت نصیب فرما. جو حج زواری دا شوق رکھ دین میرا اللہ انہاں مشرف فرما. جو قیدی ہیں میرا اللہ اپنی عزت واسطے رہائی دے سبب پیدا فرما. بہت بڑی دعا سب شرکت کرنا، میں گناہگار سمیت
جو سکھ دن موت دے حملے تو پہلے روزہ شبیر دی زیارت نصیب کربلا مولا دی زیارت نصیب فرما اہم دعا میرا اللہ اے عزاداری اے مقصد بیداری اے اپنی عزت دا واسطے اپنی ذات حق دی معرفت نصیب فرما الہی اپنے محبوب دی معرفت نصیب فرما صاحب الامر قائم آل محمد علیہ السلام دی معرفت و اطاعت گزاری دی توفیق عطا فرما اکیلا بھٹیاں شیعہ سنی سمیت اے عالم اسلام اے ملک پاکستان آمد امام علیہ السلام تک آباد و ارشاد فرما اول آخر دعا یوسف سیدہ دے ظہور تاجید فرما ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد آل محمد تمام دعاواں دی منظوری واسطے ایک صلوات بلند آواز نال بھیج دیو اللہم صلی علی محمد صلی علی محمد و آل محمد کبیرہ اور صغیرہ گناہ دی معافی واسطے عالم طاغوت دی نابودی واسطے پرچم اسلام دی سربلندی واسطے قائم آل محمد علیہ السلام دی آمد اور سلامتی واسطے صلوات بلند آواز نال صلی علی محمد و آل محمد و اجل علی ظہورک اجازت ہے دی گفتگو دا آغاز کریں اس مجلس عزا سید الشہداء اپنے آخری مرحلے وچ داخل ہو گئی بڑے مقدراں لے او تھن حسین بادشاہ دا ذکر ہر جات میں سر ہے ورنہ بھران رون کان بھین 1600 میل سکدی ہے کوئی آنکھے مظلوم حسین تھوڑی دیر دے بعد ایک حیوان مجلس سے داخل ہو سی ہر شہیدی شہادت دے بعد اس دا جنازہ برآمد ہوندا ہے حسین وہ مظلوم نے 1400 سال دے بعد بھی جنازہ برآمد نہیں ہوندا جنازہ اس دا برآمد ہوندا ہے جہاں دا کسے چایا ہوئے حسین دا چایا کسے نہیں مظلوم دا جنازہ کسے چایا نہیں ایک حیوان مجلس گاچ داخل ہو سی اور میں اکثر ماتمی انواداں ویکھیا کرو اس دی اکھ ویکھیا کرو جدو برآمد ہوندا ہے اکھاں نال زداراں تو پوچھدا ہے کسے اکبر دا بابا لاہنا دکھا ہے سارا دن دیاں ڈیوٹیاں دے دے کے ہن دعا دا ٹائم ہے قبولیت دا ٹائم ہے دو وین میں کرنے جس تے مہر علی بادشاہ دی دھیاں دی ایک ایک اوکھی دعا اپنی دل وچ رکھ لو میں صدق کو جاواں کربلا وچ ایک پل سارے آؤ میرے نال سارا مجمع آؤ میری بیٹیاں ماواں دھیاں آؤ میرے نال ٹبے تے آؤ نا میرے نال او سامنے ویکھو میدان وچ 9 لاکھ مارن والے تے اللہ میں نہیں سمجھتا جے کربلا گئی ہوے تے ہائے نہ نکلی ہوے آؤ پھر آؤ جڑے نہیں جا سکے میں صدقے ہو جاواں سادات مومنین آؤ میرے نال سارے آؤ آؤ سارے کھلو کے ویکھو 9 لاکھ دے رش وچ ہائے ہائے جس دے ہاتھ جیڑی شے آئی ہے اس وہی ماری 1951 زخم بدن تھے زخم ڈیڑھ لگے ہوئے امامے باقر علیہ السلام فرمایا بھی جے بندہ میرے دادے دے سامنے کھلوے نا
انو زخما وچوں پچھلا لگدا نظر آندا او میں صدا کو دا پلمی حسین مظلوم ال شہادت تو مقدر آلے ہو تانو اے جائیں عزاداریاں نصیب ہویاں پر ندھیر شام تائیں ماریا ہے قاتل اس وجہ تو ماریا ہے بھی باپ نو روندی کیوں ہیں تن تنہا جس دے ہاتھ جیڑی شے آئیے میں شہادت دا جڑا آخری لمحہ ہے نا جڑے آخری 25 منٹ شہادت دے کربلا دے او پیا پڑھدا ہاں جس دے ہاتھ جیڑی شے آئیے اس اوہی سیدا دلال نو ماریے کسے تلوار ماری کسے نیزہ ماریا کسے پتھر ماریا اے لفظ ضرور سمجھیا ہے تے جس نو کچھ نہیں نہ لبیا اس گرم رے چاہ کے حسین دے واہ حسین میری اپنی قسمت پورا تن بدن زخمی پوچھیا شمر نے پوچھیا قریب آیا تن تنہا گھوڑے تے سیدہ دلال کہیں ویلے سجے کہیں سجیوں مردن اصل شہادت جے پڑی نہیں گئی اگر کوئی زندگی رہ گئی جوانوں اور اگر کوئی زندگی ہے داڑی چٹی ہو گئی زندگی وچتا پھر انشاءاللہ میں شہادت دے دو چار جملے میں پڑھ ساں جویں تاریخ چہن یہ بھی تاریخ چیئے پر ایسی بڑی کج کے پڑھ دے آن لکا کے پڑھ دے آن اسی نہیں ہیں جو پڑھ دے کسے دا دل نہ زخمی ہو جاوے کوئی مر نہ جاوے یا کوئی دنیا دار سنوے ناکھے بھئیے بندے آن دے اپنی مجلس لامن کانے روایتاں پڑھ دیں ایسا معاملہ نہیں ہے اے خون دا دریا ہے اندازہ کرو کھا جوانوں کتنا کم ماریا اس نے حسین نے ایتھے تا چار ضرباں پڑھئے دیئن تے برامنگی ہو جان دیئے پنجمی سندہ کوئی نہیں جس دی شہادت میں پہ پڑھ دا نا آیت اللہ نور اللہ شستری شہید آگرہ تو بندیاں پوچھیا کتنا زخمی آئی حسین اور نہ فرمایا ہر بھین سدھی آکے بھرا دی لاشت بیٹھئے پر علیدیاں تھی یا نو جاتے اٹھیاں بھی انہا نو جاتے بیٹھئے بھی انہا وجہ کی آئی جب بھرا نو حصیاں بھی تقسیم کدھی اٹھ دی آئی تب بھرا دی انگلی نظر آ جا دی آئی آباد رہو یا آباد رہو شاہد اپنے غم میں جہائے نہ کرو کدھی اٹھ دی آئی تا پھرا دا سر پھرا دا سینہ نو حصیاں وے سید شہدہ دی جنازہ جڑے جوانو تقسیم ہویا آئے کر کے رونا لے ہو اعلان ہویا اور جس ماریا امام نو اسے نہیں ماریا کسے کدھیں جھاڑی نہ لوگ کے ماریا ہے یا کسے اُلے نہ اسے دائی آکے ماریا ہے لگ دے آن تیر چھک دے آن تیر کس دے آن تیر مار دے آن کوئی ہاتھ نہ پڑھا لنے ڈرتا ہوں ناندہ ہوندہ ہے جس دا کوئی ہوئے پتران بھیراوان دے لان دے باب ڈرتا لے گئے امجد منیر اہل سنت دے بھکھی شریف دے عالم دین نسواری بھی اشراف نہ میرے نال پڑے آ فالیہ دے علاقے وے وہ ایک روایت پہ پڑھ دیا سننا اہل سنت دے پیر فرمان لگیو نہ فرمایا پہلا تیر حسین نو زینج عمر ابن سعد ماریا تے پہلا تیر مارن تو بعد نہ فوج علمو کر کے آدھے ابن زیاد نو کھے آئے پہلا تیر حسین نو میں کلمہ پڑھ کے مارے آئے یا فرسات فرمائے دے اللہ ہائے بڑھائی میرے داد حسین ورسے جڑا حسین تے کرتا ہے رحمت بھائی و دنیا دے دکھا میں جہائے نہیں کرتا ہو جوانا ہو میں صدقے ہو جاواں تن تنہا وین بھی پڑھ دا ماتن بھی پڑھ دا برامگی بھی کروائے سا ہائے کر کرونا لیا تن تنہا کلہ بندہ کوئی قتلے حسین ہاتھ نہیں پہ پہندہ اس دی وجہ کی سن لو اس دی وجہ اے بندے آنکھے آ کلہ کو مارن جاسی نسلہ نال دشمنی پہ جاسی مسئلہ یزید دائے ساڑیاں نسلہ مرین دیا را سڑسی تا انام بستے آیا جب اوزے بھی بچایا اونا کیا پھر کی کری اونا کیا ہر قبیلے دے کچھ کچھ تیر انداز آ جاؤ 4000 تیر انداز آیا 4000
ایک حسین ابن علی نو زین تو لان بستے ایک حسین تن تنہا ایک مسافر نو مارن کان تیر ایک لگ جاوے نا جوانا او نہیں سمالیا جاندہ اس دا درد اس دا کرب اور تیر لگ دا سوکھ ہے تیر اتنا لگ دیا نقصان نہیں کردہ جتنا باہر نکل دیا گوشت پھٹ جاندہ ہے ہائے کر کے رونا لیا 4000 بندے نو سامنے بہا دیتا گیا اے سامنے حسین دا رہوار آیا ہے عمر ابن سعد آکھے جدو میں رومال ہلاواں کٹھے تیر مارو کی پتا کس دے تیر نال حسین لتھ ہے انج کتاب دے لفظن انج ادا کرنا چاہنا صاحب مقتل لکھ دن 4000 فراٹے بھردویا تیر اڑے اے حسین علی پاسے ایک واری زمین تے چھاں ہو گئی ہے میں صدقے ہو جاؤں چھاں ہو گئی تیرہ نال تے نشانہ ماتمیوں کون آئی حسین قصرت نال میرے لے سنت بھائی بیٹھے ہو بڑا دردالہ جملہ ہے نشانہ حسین آئی مرتجز نہیں مرتجز گھوڑا زلجنہ جیڑا نشانہ نہیں اس نو اتنے لگے کہ اس نے پر بن گئے تیر لگے تیران دیاں کانیاں تیر لگے تیر لگ دے گئے پر بن دے گئے ٹردائی تیر حل دے آنے لگ دے کوئی اڈانا لا گھوڑا ہے اے اس نو لگن جیڑا نشانہ نائی کہ جیڑا نشانہ یو آخری ماتمی تائیں اس نو کتنے لگے اے ایوے نہیں دھیاں نو لائے کہ شام تو بعد بیٹھے حسین نو اتنے مارے نے ترون جا میں اتنا زمین پہ آیا ہے نہیں آیا جو دیہائے نہیں نکلے نہ حسین زیر چھا آئے کر کے رونا لیا ماں حسین کا دھولی جوڑی نہیں آ نماز ویلا بسم اللہ مرحبا مرحبا 53 منٹ پورے حسین حمید ابن مسلم مسیح عیسائی رائٹر کربلا دی جنگ لکھ دیا دے میں یارہ محرم گنین حسین ابن علی دے بدن تے 1900 تیر لگے ہو یا 1900 لگے ہو یا اگلی روایت بڑی یوکی ہے 1900 تیر لگے ہو یا اگلی روایت پڑھ دے وہاں بڑی کاج کے وقت بھی پڑھ سا آدھے 1900 تیر لگے ہو یا تے 5 کوہاڑے لگے ہو یا پردے قربان کر دے وہاں تیری غربت نہ پڑا آئے کر کے رونا لے آدھر 5 تلوار آدھے وڈے زخم لگیو یا حسین دے بدن دے اگلا نہیں پڑھ دا مطا کوئی بردہ جاوے آئے کر کے رونا لے آ تیر حسین والگے قائم آل محمد شہن شاہ پاک فرمین دے میرا دادا بھج دے گھوڑے تو موں دے بھار لکھا ہے منظر کی بڑیاں انج کر کے حسین لتھے انج کر کے تیر تفسیر نہیں کر لئی بتا جگر نہ تیرا پھٹ جاوے تیران دیاں کانیاں تے حسین دراز ہو گئے میں پڑھ لواں تیری دعا منظور ہو جاوے ہاتھ تڑپ دے رہے پورا بدن تڑپ دا رہا پتنی درد دی کیڑی میرا جو سی تین کنڈا لگے پیر شیشہ لگ جاوے تو ہوتھے پیرا رہے پورا بدن تے جے نہ ماریا ماتمی ہونا دے اڈے جھاکے لے گئے وہ دوڑے نہیں اوٹے آکے کھلو گے تے فخر کر کے کوئی آدھا میرا سینے وچ لگیا ہے کوئی آدھا میرا بازو وچ لگیا ہے اے کوئی ہائے کرنا لا کوئی آدھا میرا تلیہ وچ لگیا ہے اوئے میں صدا کو جاما شیعہ سنیا تھوڑی دیر تک ہاتھ کڑپ دے رہے بدن پاک کڑپ دا ریا
قدمین تڑپ دے رہے تھوڑی دیر دے بعد او پتران بھراوان دی موتا مکھے آیا حسین گردن بھی ایک پاسے ڈھل گئی تیران دے ہوتے ہی زمین دے دے نہیں آئے تیران دے ہوتے ہی گردن ایک پاسے ڈھل گئی ہاتھ ایک پاسے ڈھل گئے پیر ایک جات ساکت ہو گئے صرف خون دے قطریاں دی آواز پہ آن دیئے تک شامی آکے ڈھور ماریے جان رو موکے یہ ایک بندے آکے ٹھہر میں پتا کر دے ماں جیندہ ہے یارو پرواز کر گیا تو کی میں پتا کر زیادہ میں یوں جی صدا لانیے جیندہ ہویا ماں حسین جواب دیسی حال گئی کربلا کبے تے کھلو کے آدھے لوٹ لاؤ زینب دا خیمہ مرحبا لگے ہوئے تیرا نام زہرا لال مرحبا بات بیو فرمت المو کر گیا دے نباس آلیا تنہا رہ گئی آباد رہو آباد رہو سہائے دا بدلہ اللہ تین وجا وکھاوے جتھے بھین مست دن دی رہی اے آخری واری اے آخری واری بھی اٹھن مسائب خود تبلیغ ہے اصل تبلیغ جڑی ہے وہ مسائب ہے جواب ہزار بندہ ہسدا ہوئے کوئی نہیں پوچھدا چار سال دی کسے دی دھی چوک وچ رو رہی ہوئے بندہ کولو نہیں ٹپدا پوچھ دے بیٹا خیر ہوئے دھیاں رل گئیاں نبی دیاں اے آخری واری اٹھن اس دے بعد حسین نہیں اٹھے ڈر گئی فوج اتنے تیران دے بعد اتنا خون بہ جان دے بعد اتنے جوڑان دے ترٹ جان دے بعد وی جڑا کھلو رہے آئے اے قتل چھپانا چاہن دے آن اس چھپن نہیں دیتا ایک لانتی اگے واد کیا دے انہوں سر کٹ لاؤ جے ساٹا جمعہ قضا پہ آن دے ناکہ بندیاں ہو گئیاں اے آخری ان لمحہ میں پڑھن لگا ناکہ بندیاں ہو گئیاں قاتل سارے میدانے چاہ گئے نو جرنیل جڑے نو لشکر لے کے گئے دا ہزار بندے نال ایک دیوار بنائی گئی مقتل دے اندر ملدا ہے داخلی خارجی راہ بند کر کے اعلان کیتا فوجیاں واقعہ کنڈ حسین ال کرو منہ سہرال کرو نگاہ ٹبیاں تے رکھو متا کوئی شبیر دی مدد کھان سجاد دے نانکے علی اکبر دے نانکے قاسم دے غریب تھا نہیں نہ حسین جب تک سر نیزے تے چاڑ کے بھینہ نو نہ وکھا دے بھیے اتنی دیر تک دائرہ نہ توڑنا اے دا ہزار اندر چار ہزار تیر انداز دے نظیم تلایا انہاں دے درمیان نو جرنیل جنہاں دے چنامہ شمر اور نو جرنیلان دے ادھ وچکار ایک ہزار 951 زخمان دا زخمی حسین ایتھے پھر مقتل اچ مالی یوسف حسین نے چنج لکھیا ہے عمر ابن سعد آکھیا میں ٹپے تے چڑھدا جدو رومال ہلاواں سر کٹ کے نیزے تے چاڑ دی وی آئے بہناں وکھا کے ڈھول مارو جنگ ہو گئی ہے ماتمیا تلوار چلن ہی لگی ہے تے رومال ہلنی لگ گئے یا ہیکی ہو جائیے آواز میدان چاہیے جس آواز دے آون نال قاتلان دے ہتھاں وچوں تلواراں ڈھے پئیاں کہ پیو زخمی منہ ریت تو چا لیا ہے جدا نو لکھ وچ آواز آیا ہے بابا میں آ گیا ہائے ہائے جگر پھٹ گئے اندر صدا تے بابا مینوں ٹرن دا راہ نہیں دیندے مرحبا بابا اینا مین ماریا ہے میں کوئی اکبر ہاں بابا اینا ماریا ہے میں کوئی قاسم ہاں بابا میں تا تیری دھی ہاں بے چین ہوئی کربلا امام علی مقام نے پتنی درد اور کرب دی کس معراج تے آئی جدو دھی نظر آئیے آسمان الوے کے پیاد دن دھی بغیر نب دیئے تیرے بغیر نہیں نب دی آؤ تیر آؤ تلوار آؤ حسین دا بدن حاضرے کیوں ہر مجلس سے تو انوادہ رب نال تعلق ٹھیک رکھو رب دینا فرمانی نہ کر رب نال جڑ کے رو دنیا دا کوئی پتہ نہیں کتھے تیرے راہ بند کر دے وے ہاتھ نہیں پوندا دنیا دا ورنہ دعا ساتن کوئی نہ لین دے وے رب دا کرم ہے تیرے تے
جدو دنیا راہ بند کر دین دیئے نا جوانو پھر او رب رحمان او اپنا راہ کھول دائے او تو کھول دائے جو تو گمان بھی نہیں ہوندا فیزن پیادی اما جس ان ویشی قاتلان دے رشج بابا ملا منا ہا او تا او فرات تے لہ گیا ہے اللہ سوا ذات کوئی نہیں ہون جڑی اس رشج من بابا ملاوے ایک دعا مگ دیاں وقت قسمت میری بر کے اندرو نکے نکے ہاتھ چاہ کے پیادی زخمی حسین دا اللہ آخر میں دی ہاں آئی اوکیا بچنا بابے کوئی نہیں ولنا میں کوئی نہیں ایک واری بابے نو آنکھ میں محان اللہ وے وقت میری اپنی قسمت دعا مانگ کے دی نہیں توری اللہ دا عرش حلیا پہلا قدم چایا اٹھا دیا گوڑیاں ریت حیوانا دیا گوڑیاں ریت فرا دیا مچھلیاں تڑپیا چوتھے قدم تے چار ہزار فرشتہ اللہ عرش کو بھیجیا آج بھی جڑا کربلا وچ انتظار قائم آل محمد جڑا موجود ہے زائرین دی خدمت کان جڑا چار ہزار موجود ہے اے اس سے لے لتھا جو دو دھی واپس مڑیے اے نہ زمین اج پر مارے پرانال پہلی ویری ہنیری کھلیے ہنیری وچ کوئی قاتل سجے ڈٹھا ہے تے کوئی کھبے ڈٹھا ہے پیو تے دھی دے درمیان رب ایک راہ بنایا ہے تے کسے حسین دا موڈا ہلا کیا کہ اللہ پیادے ہی پاس کر میں راضی ہاں جو لکھا بنائی لکھوا میری یہودا دوال کھل گئے حسین آ ڈبیا تے تیری ماں زہرا دوال کھل گئے ہو گیا ماتم نگریا بلند رونا لیا تیر لگ دے آئے حسین اٹھایا سیادہ والا اینا اکبر لہایا کوئی جھولی آج خالی نہیں جائے گی سیادہ والا میری شام دیکھا دن سکینہ مرحبا مرحبا خیال کٹ لینے چون لکان دے زندگی دا کوئی پتہ نہیں ہائے کر کے رونا لیا پیاو سد ماریا دھی بازو چھڑا کے دوڑی ہے یا ترٹیوں یا باہی نال گرم رہت ہائے کرنا لیا دی اکبر دا بابا کولیا دے پھار ٹریا عمر ابن سعد اعلان کر کے آدھا اتنا مارو دھی نو ملن تو پہلے پیاو میرے ویراں ہر بندہ سمجھے اتزا تیرے گلہ میں شنن آلا انج رو سے جمعی علیدیاں دیاں رولیاں پیاتی نوحان آلایا آئے کر کے رون آلیا قیامت منظر حد چاہ کے جواب دے رہی حسین آکھیا جنگ رک گئی بول جوانا جنگ رک گئی سیادہ کھیا جنگ رک میری دھی آگئی ہے جنگ رکی محمد انوار سا جنگ رکیا اسی دھیا رلا کے نہ رویا آئے کر کے رونا لیا اج جنگ نہیں رکے اور تیر برچیاں کے دے لگ دیا معافی دویا ہے جدو تیر آنگا ہے حسین پھیر بچائتا ہے جدو نیز آتا ہے حسین پھیر بچائتا ہے نہیں آیا شیعہ جس ماتا نہیں کی جا دی کن کے ہاتھ دھاڑیے گھرکے رو رو کے آئیے وے اکبر دادا پا نسا مارا رالے پاؤنے ایتی اچھی ہائے کریم مدینے پہ جاوے سیادہ دائے سکینہ مارا رالے مسلمان رو رو کے آئیے اوچھے چلیے جتھے مسلمان
شاءاللہ کوئی دھی پیاؤ نہ مردہ ویکھے نوکراں آئے کر کے رومن آلے آ جنازے تو جنازے آلے نہ رومن تبا روان کے کوئی نہیں رودا اگلا وین سزا دے حصے دا کوئی جیڑا غریب ہوے ہاتھ نہیں بندا نواب کربلا دا نوکراں شہراں دے لوگو تہاڈی منت کردا موٹر سائیکل دی سواری ڈھیر استعمال ہوندی اے رات کدائیں چھوٹا موٹا نقصان ہو جاوے هات بندي